صوبائی وزیر میر ہزار خان بجرانی کو ہکتے زال فریہ رضا کو ترے گولے لے گیا ڈی آئی جی سعود آزاد خانہ دن ابتدائی تحقیقات مطابق میر ہزار خان بجرانی اہلیہ کو قتل کرتے خودکشی کی تھی کہیں ملازم کو گھر دے اندر ونن دی اجازت کہہ رہا ہی گھر دا دروازہ اندر تو بندھا زال پیچ جھڑے دے بعد گولیاں چلن دیا آوازاں سنیا گیا میر ہزار خان بجرانی دی نماز جنازہ اج کند کوٹش انہاں دے ابائی علاقے چ ادا کیتی ویسی سوگ جیک بابا تے کشمور چ اج عام تعطیل پوسٹ مارٹم دے بعد میت رات ویلے طیارے تے سکر وال ایمبولینس چ ابائی علاقے پجا دتی گئی ملتان دے نشتر اسپتال سیزنل انفلوئنزا اے ایچ ون این ون تو متاثر حکمیا مریض داخل زیر علاج مریضاں دی تعداد سات تھی گئی ہن تائیں 44 افراد زندگی دی بازی ہار چکے ہیں